کرائیں تے پہلے کڑی ویکھیں، فیر پیسے دئیں۔ پچھلی واری میں پیسے دتے، میرے نال خسرا تورتا۔ او بھائی، وے آئے او؟ میں تے ختم دوا بیٹھا تہاڈے۔ بھائی، توں ڈرنا کہ میں؟ امی کول جانا اے۔ ہن کسے کول کلیاں وی رہن دیا کرو۔ واہ میرے سوہنیا ربا، اس عذاب دا تے دسیا ای نئیں سی توں۔ توں دسیا نئیں قبر چ۔ رشتے لئی آیا بھائی۔ تسی؟ آ سنیا تہاڈیاں بچیاں نوں شادی دی حاجت ہو گئی۔ میں کیہا اس توں پہلے زیادہ لوز ہون میں۔ آ نہ کریں اوئے۔ چل ایتھوں دفع ہو۔ والدہ نے کیہا سی بھنویا ٹھوک وجا کے چیک کریں۔ بھائی جان، بالا۔ اچھا، بالا۔ ہاں، میری ماں نے مینوں چھتر مار کے کیہا، جے توں نئیں ہٹنا تے فیر نکاح کرا۔ ہاں، بل۔ میں کیہا چلیے شہر، سنیا اوتھے رشتے وادھو پئے نیں۔ ہاں جی، پئے کتھے تے ڈھیر لا کے رکھے نیں رشتیاں دے۔ ہاں تے کھولو کوئی پیس، وکھاؤ سانوں۔ کیہڑا پیس؟ توں کٹ پیس دی دکان تے آیا؟ کڑی۔ او نا یار، چھیڑیں نہ۔ چھڈ دے، میں نئیں ویکھنا، توں بڑا کھوتی دا بچہ ایں۔ جیہڑے کھوتی دے بچے ہوندے، گنجے ہوندے تیرے ورگے۔ اچھا۔ ہاں۔ تے جیہڑے کھلوتی دے ہوندے نیں اوہ والاں والے؟ اوہ چنگے ہوندے نیں۔ ہاں، چنگے ہوندے نیں، آپے بھیج دیندے نیں، جا جا، خیر۔ رشتہ لینا بھائی جی۔ رشتہ لینا جی؟ بالا پنڈوں آیا، ماں میری کہندی سی پہلے کڑی ویکھیں، ہاں۔ فیر پیسے دیویں۔ شہر دے دلالر ٹھیک نئیں ہوندے۔ ہاں۔ تے وکھاؤ بچی۔ او بھائی جی، کوئی پیسہ دھیلا کول ہے ای کوئی؟ پہلے پیس تے وکھاؤ، مال وکھاؤ۔ او مال۔ ایہہ چ پیسے ای نیں، کوئی پنڈوں بلی چھڈن نئیں آیا۔ ایہہ تے مینوں لگدا تازہ گڑ ہوندا۔ او گڑ ایتھے تیری ماں دی چاہنی کڈھن آیا میں؟ یا کناں پرو لیا کڑی۔ او ہور ہوندا تے مینوں کہندا۔ گل ایہہ کرن دا مطلب کڑی کیسی اے؟ کڑی ودھیا۔ اچھا۔ ایسی۔ ہاں، دس۔ ایڈی ایڈی موٹی اکھ۔ ایڈی ایڈی اکھ؟ ہاں۔ کڑی اے، کٹا اے؟ ایڈی اکھ تے میری نئیں۔ میرا گل کرن دا مطلب دوروں ویکھ لے گی مینوں۔ آئے ہائے، آئے ہائے، آئے ہائے، نک اوہدا انج جیویں طوطے دی چونجھ ہوندی اے۔ کوئی گل نئیں، پھینا کر دینا ٹکر مار کے۔ ہائے، گلھاں اوہدیاں پنک۔ میں صدقے جاواں۔ ہائے، ہونٹھ اوہدے گلاب دی پنکھڑی۔ نیلے کر دینے۔ کیہڑے نیلے کر دینے توں؟ کیہڑے؟ ہلے تے میں گل ای کیتی، توں ارادہ وی بنا لیا۔ ہلے کوئی دتا کچھ توں؟ دے دیاں گے۔ لیا دے کوئی پیسہ۔ مینوں پتہ تینوں دیاں گے تے اندر جان دے۔ ہاں۔ اوئے میں دفتر دا نوکر ہیگا، شادی دفتر دا۔ ہاں، شادی دفتر۔ ہاں جی، شادی۔ ہاں جی۔ بچیاں اپنا پڑھیاں لکھیاں؟ بچیاں تے اینیاں کو پڑھیاں میں تے پڑھی لکھی کڑی چاہیدی۔ ہاں جی۔ پنڈ تے رولا ای پا دیندی اے، وے کنجرا، وے بے غیرتا۔ پڑھی لکھی صحیح ہوندی۔ سوہنیا، کڑیاں سلیقے والیاں، سلیقے والیاں کڑیاں نیں۔ ساڈے اوتھے پنڈ سلوکے والیاں سالیاں۔ سن۔ ایدھر پا دے، ایدھر۔ باربی کیو دا کم کردیاں، باربی کیو دا۔ پانیم کولوں سکھ کے آئیاں۔ باربی کیو دا؟ ہاں جی۔ اوہ آپ بنا لیندیاں؟ آہو۔ بس ٹھیک اے، سیخ چ پروہنا بنیا پیا میرے کول۔ او بھائی، کون اے توں؟ کیہڑے خاندان نال تعلق اے تیرا؟ رشتہ کرانا اے بھائی، بالا۔ تے کیہڑے پنڈوں آیا؟ پنڈ چھڈ دے میرا، پنڈ کھلا ڈلا اے۔ تے کاروبار؟ کاروبار کوئی اک ہووے تے دساں۔ اچھا جی، کاروبار کی اے؟ کوئی اک ہووے تے دساں۔ او میں کہنا اک ای دس دے۔ ہے ای نئیں۔ کہن تے دیا کوئی اک ہووے تے دساں، ہے ای نئیں، کی دساں؟ تے کوئی جائیداد؟ جائیداد بڑی۔ اچھا جی۔ 5 کلے میرے دادے نے دتے میرے پیو نوں۔ ہاں۔ میرے پیو نے دتے مینوں 2 کلے۔ اچھا۔ میں کیہا، ابا جی، پوربخش، باقی تن تسی رکھو۔ مینوں 2 کلے ای بڑے نیں۔ ایہدا مطلب تینوں کلے زمیناں والے نئیں دتے، تینوں گھڑ کے دتے نیں۔ او بھائی، زمیناں ساڈیاں کھلیاں ڈلیاں، چھ گاواں، نو ماواں، تن سنڈھے۔ رشتہ تینوں مل جائے گا، گھر جا کے پہلاں سیٹنگ ٹھیک کر کے آ۔ سیٹنگ کرن آیا۔ اچھا، سیٹنگ کرن آیا۔ آہو۔ تے رستے جاندے کوئی پرابلم، کوئی مسئلہ؟ کوئی پرابلم نئیں ہوندی رستے چ، میں سدھا سدھا ای آنا بھائی۔ اچھا، سدھے سدھے۔ ہاں۔ ہاں جی، تہانوں سدھا ای آؤنا پیندا وے۔ ایہہ میں کیہا صاحب جی۔ راشد، او چودھری صاحب۔ ارے ابھینندن۔ چودھری صاحب۔ اوئے، ویکھیا ای، میرا یار ای۔ ہاں جی۔ نئیں نئیں، تہاڈی والدہ دا فون آیا سی مینوں۔ ہاں، میری امی دا یار ای۔ ہیلو۔ او کیہڑی نسل دا توں؟ نئیں نئیں، میرا اوہناں نال کوئی ایسا ریلیشن نئیں۔ اچھا۔ ہاں، ویسے بڑے اچھے نیں۔ آ امی فون کردے، پنڈ چ وی بدنام ہوئے نیں کہ شہر فون کردی اے۔ اوہ تینوں کردی اے؟ بھائی، اوہ رشتے لئی کردے نیں۔ ہاں، رشتہ میرا۔ اچھا، رشتہ۔ ہاں، تسی کرانا اے؟ ہاں، مسٹر اعجاز۔ تسی؟ ہاں، اوہنے کیہا سی، بالا میرا پتر آ رہیا پیسے لے کے۔ پیسہ بڑا۔ اچھا جی۔ ہاں۔ کتھے؟ پیسہ دینا اے، چیتا ای نئیں، رکھ کے بھل جائیدا اے۔ وڈی پارٹی۔ ہاں جی۔ اچھا، رشتہ تیار اے، اپنی انٹروڈکشن کراؤ۔ تسی وکیل او؟ نئیں جناب۔ یا ٹو پیس پایا، ہائی کورٹ شربت ویچدے؟ ہن دسنا دفتراں چ مٹھیائی ویچدا۔ ہاں۔ دفتر دا ماحول اے، ڈریسنگ اکاؤنٹ کردی اے۔ ہاں، تسی واہوا خوش او، بڑا کھلا چیر کڈھیا اے۔ ہاں جی، وچوں ٹرالا۔ ماشاءاللہ۔ جی، چودھری راک۔ ہاں، بیٹھو، بیٹھو۔ چودھری راک۔ آہو، that's it. جی۔ جی، اپنا انٹرو کراؤ جی۔ ناں لکھاؤ۔ ہاں، ناں لکھو۔ بھائی جان، نام لکھاؤ۔ تے بھائی جان، ناں لکھو۔ او ناں لکھا اوئے۔ او تے ناں لکھ اوئے۔ یار، ایہہ کون اے؟ مینوں کی پتا، تیرا اپنا جوائی بھائی اے، مینوں کی پتا کون اے۔ اجے آیا جی۔ نام لکھاؤ۔ تے ناں لکھ۔ اوئے، کوئی ناں ہے، ناں؟ اچھا، ناں۔ ہاں، ناں دس۔ نیم۔ ہاں، نیم لگی باہر دے بوہے۔ اوہدی مسواک لینی سی آندیاں ہویاں۔ لکھاؤ۔ لکھو جی۔ لکھاؤ۔ کی لکھیا جے؟ او بھائی، کچھ لکھائیں گا تے لکھاں گا۔ یار، توں لکھیں گا تے لکھاواں گا نا۔ لکھ۔ لکھا۔ کی لکھیا؟ او کچھ لکھائیں گا تے لکھاں گا۔ چل لکھ۔ لکھا۔ بالا۔ بالا، بالا کیویں؟ تیلی لیا بالا۔ بے الف با۔ بے الف با۔ اندروں کڑی لیا کے لمے پا۔ بے، با، بے، بالا، بے الف۔ باہر چھڈ کے آ، باہر چھڈ کے آ۔ اے بھائی، بالا، بے الف با۔ بے الف با۔ لکھو، بے الف با۔ بے الف با۔ لام الف لا۔ لام الف لا۔ بلالا۔ بلا۔ بھائی، ہاں؟ ایہہ ہوٹل نہیں، ایہہ شادی دفتر اے، ایتھے بلائی دی نہیں، ایتھے رشتہ طے ہوندا اے، شادی کرائی دی اے۔ ہاں، ایتھے ہی کراؤ وچوں من۔ بکر منڈی دا چودھری؟ ہاں۔ ایہہ زندہ بکرا کھا گیا، منہ۔ بالا۔ زندہ بکرا کھا گیا، منہ تھانی مینگنا سٹدا۔ ہاں، اوہ مینگنا سٹدا سالا، چک کے کھا کے نا، بیر بہت مٹھے۔ اوہ فالسہ ہوندا ای اوئے۔ والد دا نام؟ گارڈر۔ والدہ؟ ستیری۔ ہمشیرہ؟ ایہہ میں تہاڈے کول رشتہ لین آیا کہ آٹے دے توڑے لین آیا؟ سارے لاؤ۔ سارا کچھ ہی لا دیا، پورا خاندان۔ او یار، دسی دا کہ فیملی دے اینے فرد نیں، کڑی والے نوں دسی دا، منڈے والے نوں۔ کڑی والے چ کنے فرد نیں؟ کڑی دیاں بھیناں کنیاں؟ کڑی دیاں۔ کڑی دا اکو ہی بھرا اے، ٹائی لا کے بیٹھا۔ تے پیو لگدا مسکین اے، جیہدی سارا خون قمیض۔ کیہڑا قمیض پے گئی؟ مینوں پتا سی توں بغیرتی میرے ول نوں آئیں گا۔ مینوں پتا سی تیری حرکت دا میرے ول نوں آؤنا۔ چول آدمی نہ ہووے تے۔ میں اوہدے نال گل کردا پیا واں۔ سکے باپ دی چھاپا پوا تے کہندا مینوں ویکھن نہیں دیندے۔ ایدھر نوں دفع ہو، ایدھر نوں دفع ہو۔ چل باہر۔ ذلیل آدمی نہ ہووے تے۔ بھائی، جدوں بھین ٹورو گے اودوں پٹاکے چلاؤ۔ ہاں جی، فیر۔ اچھا، میری ذلالت دی بہت ہی سمجھ آؤن ڈئی پئی، میں حساب لایا۔ ہیں؟ لکھو بھائی۔ ہاں جی۔ کی ہن لکھنا اے؟ Address, address. Address? ہاں جی۔ پینٹ تے اتے کرتا۔ بھائی جان، ایڈریس مطلب پتہ، جتھے رہائش اے تہاڈی۔ اچھا، اچھا، پتہ۔ پتہ۔ ہاں، لکھو۔ لکھاؤ۔ محلہ دھریکاں والا۔ محلہ دھریکاں والا۔ بوہا بریکاں والا۔ ایہہ کی مقصد اے؟ اوہ جمپ بنیا ساڈے بوہے دے باہر۔ ہاں جی۔ ایہناں دا دادا ڈرائیور ہیگا سی۔ ایہناں قبر وچکار بنائی سڑک دے، کہندے ساری زندگی دادے دے اتوں گڈیاں لنگھدیاں جان۔ بھائی جی، مکمل ایڈریس ہوندا گلی نمبر، مکان نمبر، رہائش، ٹاؤن، اوہ دسی دا ہوندا۔ میں کرائے تے چڑھواؤنا نہیں، تسی میرا رشتہ کراؤ۔ جی، پورا ایڈریس؟ پورا ایڈریس بھاجی، بیلٹ وی پایا اے، جوگر بوٹ۔ اچھا۔ نہ پچھے نیں، اندرونی معاملات وی دسنے شروع کر دینے۔ کام۔ www.com۔ میں تیری کوئی ریسلنگ نہیں رکھی اوتھے۔ اچھا۔ او بھائی، ذات۔ ذات رب دی وڈی جی، تسی کتے کون ہو؟ او ذات دسنی پیندی اے، ایس برادری دا رشتہ فیر تہاڈا تاں ہونا اے۔ دسو۔ رانا ارشاد چدھر، جٹ ٹوانہ، ملک قوم ارائیں۔ ہاں جی، ایہناں دی ذات پتا کیہڑی ہو؟ کیہڑی؟ متنجن۔ ایہنوں سمجھا یار۔ رانا ارشاد چدھر، جٹ ٹوانہ، ملک قوم ارائیں۔ ایہہ والدہ دی منجی چونک چ سی؟ ایسا بے غیرت آدمی، والدہ دی منجی چونک چ سی۔ او بھائی، چونک سارا منجی تے سی۔ او دعا کر رہے ساں، یا اللہ مائی بچ جے، بڑی بیمار اے۔ پورے محلے نے شفا دتی، میری والدہ فیر بچی اے۔ بڑا چنگا محلہ ساڈا۔ پاگل ای یار، پاگل، ایہدا رشتہ نہیں ہو سکدا۔ تسی آپس چ گلاں کرو نا، تسی۔ ایہہ وی نہیں ہو سکدا رشتہ۔ مینوں میرے حکیم نے کہیا نکل ہن توں جا۔ او یار، پورا صحیح طریقے نال اوہنوں سمجھا، پینڈو آدمی اے توں۔ اچھا، فون نمبر، سیل؟ سیل میرا بھاویں وڈا پا لو، بھاویں چھوٹا۔ ریموٹ والا پا لو۔ اور سیل مین موبائل؟ ہاں، موبائل نہیں ہیگا میرے کول۔ ہاں۔ تے اوہناں فون کر کے تہانوں اطلاع نہیں دینی؟ امی دا نمبر اے، تہاڈے کول ہیگا، جدوں مرضی کرو۔ ویہلی اے اوتھے۔ امی دے نمبر تے بھاویں کسے ابا میرا مر گیا اے۔ اچھا۔ ہاں، امی تدے تے لوکاں نوں فون کردی۔ اوہ ابا وچارے دا پتا کیویں مریا؟ 6-2 نال۔ 6-2؟ ہاں۔ اچھا۔ 6-3 تے ایہدی والدہ سی نا، اوہنے اتھے تک نہیں جان دتا۔ چول آدمی نہ ہووے تے میرے ہی دوالے ہویا توں۔ او موبائل نمبر لکھا بھائی۔ لکھو بھائی۔ ہاں۔ 0301۔ 0301۔ داڑھی مار دے، لگ نہ سکھ۔ 0345۔ 0345۔ 14 اگست 1947۔ ایہہ کیہڑا نمبر اے؟ اس توں علاوہ ساڈی نمبر ہور ہے تے سانوں دس، ایہہ پچھان ساڈی۔ ہاں۔ 0333۔ 0333۔ کڑی لے آ چھیتی۔ کیہڑی چھیتی لے آ؟ کیہڑی کڑی چھیتی لے آ؟ کتی ماں دے بچیا، کیہڑی کڑی چھیتی لے آ؟ کیہڑی چھیتی لے آ کڑی؟ ذلیل دیا بچیا، اسیں کڑیاں لیاؤن والے آں؟ او علیحدہ گل اے، چار کاسٹ کیتیاں نیں اسیں۔ لے وی اللہ نے چاہیا تے کم توں چھٹی جدوں ہوندی نا، میں بھا نعیم نوں کہنا، مینوں سکھا دے کباب لاؤنے۔ ہاں، ہور نہیں تے مفت دے 10,000 توں کھاوے گا نا۔ اوئے ہوئے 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 ہوئے۔ اوئے اینا بل، 43,000 بجلی دا بل۔ لگدا آسمانی بتی وی اوہناں ساڈے تے پاتی اے۔ چلو۔ کتھے مر گئے او؟ السلام علیکم۔ ایتھے مرو۔ اچھا جی۔ ہاں جی۔ لگدا میری کوئی عاشق اے۔ منہ اپنا ویکھیا ای؟ منہ کی، میرے منہ نوں کی اے؟ کیڈا سوہنا اے توں۔ اچھا جی۔ بالکل میرے بھرا وانگوں لگدا۔ آ بے، مینوں گالاں کڈھ لے، مینوں بھرا نہ کہہ۔ جدوں توں مینوں بھرا کہنی اے، ہاں۔ آ سارے مینوں بھنوئیے بھنوئیے لگدے نیں۔ تے خیر اے، ریڈ بل پیے گا؟ نہیں، میں ایسے ریڈ بل توں میں نلکے والا پانی ٹھیک اے۔ میں ایسا ریڈ بل نہیں پینا چاہندا۔ تے ارے آ، ڈرنا کیوں؟ پیسے کماواں گے۔ نہیں نہیں، مینوں اونے ہی چنگے نیں سوہنیے جنے مینوں لبھدے نیں۔ ہاں۔ کیڈا سوہنا اے توں۔ میں؟ ہاں۔ اچھا جی۔ کیڈیاں سوہنیاں اکھاں نیں تیریاں۔ ہائے، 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 ہائے۔ کیڈا سوہنا نک اے تیرا۔ اچھا جی۔ کیڈا سوہنا منہ اے۔ اچھا۔ بالکل کتے وانگوں لگدا اے۔ ریشم ورگیاں تیریاں اکھاں۔ ہاں۔ ریماں ورگا تیرا نک۔ ہاں۔ ہائے، صائمہ ورگے تیرے ہونٹھ، نرگس ورگے تیرے ہتھ، ہاں۔ انجمن ورگے تیرے پیر۔ تیری اک حرکت وی شریف عورتاں والی نہیں۔ بدتمیزا، تیریاں بھیناں نیں او۔ واہ، میریاں کتھوں بھیناں آ گئیاں؟ ہیں، میری اک ہی بھین ہیگی، ویاہ تی، فیصل آباد رہندی اے۔ میں وی تینوں بھین بنا کے باقی وی ویاہ دے، نہیں تے بھج جانی اے۔ اگے وی کئی واری بھجی اے۔ ویسے کیسا لگ رہا ہوں آپ کو میں؟ بالکل چول لگ رہے۔ ہاں۔ ویسے کیا کرتی ہو آپ؟ منگنی آں۔ آ ویکھ، میرے ہتھ جڑے نیں، جنا توں لٹیا، توں لوکاں نوں منگن تے مجبور کرتا اے۔ بیڑا غرق ہو جائے، کوٹ عبدال مالک دے پلاٹ ویچ ویچ لوکاں تیرے تے لاتے۔ میں جیویں تینوں جاندا ہی نہیں۔ او لوکاں دیاں مہران گڈیاں وک گئیاں۔ او 2.5، 2.5 گھنٹے وچارے اے سی چلا کے گڈی چ تیرے انتظار چ بیٹھے رہندے نیں۔ ہیں؟ جنہوں اللہ دیندا، او تینوں دئی جاندا اے۔ انھی دے بچے، ڈرامہ کر، میرے راز نہ کھول۔ تیرے راز نہ کھول، میں تے تینوں ڈاڈھا جاننا، ڈاڈھا۔